ابو کوئی ایسی گال سناؤ جڑی تو بچپن دی یاد آوے تے کھیلی آوندی گال بچپن دی گال یار میں ایک گال میں کو بڑی یاد آندی ہے تے میں کھیلا وندی کہیں ویلے وہ کیڑی گال ہے اساں تے چھوٹے چھوٹے اچھا تقریباً میری عمر آئی 12 سال 11 سال ہی عمر آئی جی جی تے میرا ایک دوست آئی اچھا اون دی عمر بھی جرا تا میرے کو سال ڈیڑھ تلے آئی میرے کو چھوٹا ہی میں وڈا ہوں جی تے ہوں تے نانکے رانے ملتان شریف ہیں اچھا ملتان سے ہاں تے او میں تے اساں او کٹھے ہی کہ استاد کول کام سیکھدیا سے نیا دا کام کرندیا سے تے او ول ایویں چھٹی دا جمعے ہوندی تے میں کو ہر جمعے آکھے یار آپ ملتان چلو تے آپ ملتان چلو میں کہ یار چلو چلسوں کہیں ویلے جب ہوں دے گھر تو سن دے ہاں میں کو آکھو سی میرے نانکے رانے ملتان تے آپ ملتان چلو ایک دن ہار میں جمعے دا ٹائم ہوئی چھٹی ہوئے میں کہا چل بھئی اج جمعے وال ملتان اساں گیو سے ہوں والے رتیاں کیبیاں چلدیاں کروڑ دے وچ بنیاں سیدھیاں ملتان دے تے ہوں والے 25 روپے کرایہ ہوندا ہی ملتان دا تے سارے کول رقم دوہاں کول ہوے جرا 70 روپیہ تے او آکھا بھئی جو اللہ پاک نانکے میرے والا پاؤ تے کر گن تو اتھوں تو پہنچو اساں جناب اتھوں پھر بیٹھو سے اپنے گھر کو نال ایک اڈا لگدا ہے اتھے وہ اڈے تے وچ بیٹھو تے بس تے تے اگا رستے تے ایک دنیا پور شہر آندا ہے وہ شہر دنیا پور کول جو سے کروڑ وچ بیٹھے صحیح تے دنیا پور جلے پہنچو سے نا چوک دے وچ ساکو ترے لگی ودی گرمیاں دی موسم وڈے سردی کنواں دے جوس والا آ گیا جگ بھری ودا تے کنوں دا جوس اچھا نہ پوچھا گلاس کتنے دا ہے اچھا اساں آکھا بھئی دے یار 2 گلاس ہوں جو 2 گلاس بھر دے دتے اساں دے گلاس پی گدو سے پیسے پوچھو سے کتی ہیں وہ آکھا سے 50 روپیہ ہے اساں آکھا 50 روپیہ کہتا ہے 25 روپے دا گلاس ہے میرا جڑا دوست ہے جڑا مو گھن لگانا پئی وہ صحیح 10 روپے کٹ دے دیتے ہیں 5 روپے دا گلاس ہے وہ آکھا تیری دکان ہے تے کو پتہ ہے 5 روپے دا گلاس ہے وہ آکھا صحیح میں سمجھے 5 دا گلاس ہے وہ آکھا نہ 25 روپے دا گلاس ہے جے تو بس ٹرن پئی او جناب ساکو شیشے تو باہر دعا ہتھاں نال چھک گدا میرے یار کوئی تے میں کوئی اساں دوویں سے بس کو تلے بس گئی پئی وہ آکھا چلو میرے کول کم کرو جھاڑی لاؤ پیسے جلے پورے تھی ویسے میں تو چھوڑ دیتا یار میں نے کہا ٹھیک ہے میں پریشان ہوا کھیل بھی آوے بھی ساکو پانی مہنگا پائے گے پیونا نہ پیواں پانی پھیکا پی گنوا میرے یار ہیں دوپہر ہوا کہ صحیح کوئی مسئلہ کا نہیں ہے ویسے میں آپ نے رہا آج رنگے گئے تو چال نے کول آپ کام کرے سو بس جو جھاڑی لے سو والو جو نصیب ہے بندے سو اساں سے اٹھ گئے تھے وہ پتیلا بھرا بھی پانی دا تو بڑا ہی دا رنگ والا کھڑائی شربت مالٹے دا خالی جرا تے کلر پاتی کھڑائی تے او زبیر میرا جڑا دوست ہے او کو اعتماد ہے کہ نہیں دا وہ کو استاد جی بات غلطی تھی گئی ہے ان کو پریشان نہ دیا سن کام گلے دے ودے اسا کو کام نہیں لبدا پیا ٹھیک ساکو خالی جرا تے شربت دیندا رہے ترائے ٹائم ایک ایک گلاس اسا تیرے کول کام کرے تو روزانہ ساڈا گھر ہی تھئی ہے دنیا پور کوئی اسا باہر کڈی دا وہ خوش تھی گیا پانی والا وہ آکھا بھی بندے چنگے میں کو مفت کام دیتے وہ آکھا چلو پتر گل ہے تسی ایتھے کھڑو تے میں او کوچ آ رہی ہے تے میں اوتھے گلاس بھر تے دیا اون دی نال کٹ چلدی پئی اوتھے کٹ دی آواز لگی پئی 10 روپے گلاس تے 10 روپے گلاس تے او جرا دا جہرے ویلو کوچ دے پانی دا جگ بھر دے گی آئی وے تے میرا جڑا یار زبیر ہے او کٹ دا بٹن بند کر دیتا وہ منہ نال آواز شروع کر دیتا سی وہ 5 روپے گلاس 5 روپے گلاس 5 روپے گلاس تے عوام ساری ولی انہاں کہ بات آواز سن دی کھڑی ہے 10 روپے نال آواز چلدی پئی تے یکدم 5 روپے گلاس تھی گئے انہاں کہ بھئی دیو بھی گلاس میں لینا لگ گیا ٹکے ٹکے پانی سے پی گیا انہاں تے انہاں کو پیسے ہی ٹکے ٹکے جوان جھپیندا آیا ہوا تھا کچھ سٹھڑے ٹونگی دو سی کچھ میاں ٹونگی دو سی کچھ گلے تے 5 10 60 دی دو تے پر استاد کو ڈٹھو تے آندا تے بٹن چھڈی تو سکیٹ دا کے اور 10 روپے گلاس بندے جڑے پیندے کھڑے انہاں دے گلاس تو چھٹ گئے انہاں کہ ہونے دا تو 5 روپے گلاس دی آواز نہ رکھ وہ آ کے ساڈا ہوتا ٹائم اساں گھنٹے دے وچوں 10 منٹ چلے نے 5 روپے گلاس تے باقی 50 منٹ چلے نے 10 روپے گلاس سارا ٹائم ختم تھی ہے جلدی پانی پیو تے پیسے دو وہ آکھا جرا دا ٹکے ٹکے
پیسے دے دے انہیں بندے کو بھجا چھوڑو سی رش ختم کر دیتا سی تے جے تو نہیں استاد آ گیا وہ آخا ہاں بھائی پانی تیرا دا مکا دیتے ہوئے اسا آخا کہیں مکا پانی استاد ہی میں پائی دیا وہ ڈٹھا ہوا آخا چلو ٹھیک ہے وہ بھائی کو چاہیے استاد کو بھر دے دیتا سی جگ وہ بھاج دے جگ چاہتے گیا تے ول واپسی دینا تے جیرے ویلے اسا وہ کٹ دی آواز بند کر دی تے ول 5 روپے گلاس 5 روپے وال گلاس پانی لا دی ہاں ول 5 روپے گلاس لاڑی تو دے جیرے ویلے ڈٹھو سے نا بھی ہوں استاد کو شک پوسی بھی پتیلا ادھا تھی گئے تے پیسے گھٹ وہ جیرے گلاس نہ سے دھوندے کھڑے سن وہ گلاساں دے دو والا پانی چاہتے پتیلے دے وچ پلٹ دیتا تیلے پلے دی تو ہاں پتیلے پلٹ دیتا سے اساں پانی صحیح پتیلے دے برابر کر دیتا سے جے تو نہیں جرا دا جیرا بھی گاہک پیوے ہوا کہ یار استاد میٹھا کام ہے تیرا اچھا استاد کو پتہ لگ گیا انہاں کا چھوڑا میں نال ہرتی پھرتی کر گئی دی صحیح کام بھی نہیں کرے تے پہ میں نال نہیں نہ کوئی میں نال چال چال کی دی وہ تنگ تھی گیا وہاں کا بھجا ہوئی نہ وہ نال بائے بیٹھے مٹھائی لے انہاں کہ یار جلے تو میں نے اے پیچھو 5 روپے گلاس دی آواز دینے جلے تو آنے 10 روپے گلاس دی آواز دینے پیسے تو استاد میرا جرا آئی نا میرا دوست زبیر صحیح وہ کہ 200-250 روپے وہ بوٹ پاتی بتائی جو گھر اندر میں تن کی تو دی اچھا بوٹ ہاں بوٹ تن کی تو دی اصل وال ملتان گیو سے گھومو سے پھرو سے بڑی چنگی جگہ تو ساری گزری واپسی اصل آئے سے تے اتھوں ہوں اڈے کو لتھوں سے تے میں کو آکھن پہ گیا میرا دوست زبیر کہ بھائی استاد کو ملی جلو میں کہ ہون بنے سی آپ کو تو مرے تھی وہ گال بڑی یاد آتی ہے جیسے والی یاد آئے وال کھیلا ہو یہ بچپن بڑے چنگے ہونے